کو۔ میں حق نواز تابش تے تساں ویہدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی رونقاں۔ اس اپنے چینل نوں لائک we کیتا کرو، سبسکرائب وی کیتا کرو، گھنٹی دا بٹن دبایا کرو تاکہ ہر آون والی نئی ویڈیو بھراواں تک پہنچ سکے۔ اج تہانوں پنج ست نویں دوہڑے وی سنانے آں، اج تہانوں تھوڑا جیہا ماحول وی وکھانے آں۔ کافی مہماناں دی فرمائش ہے بھئی تھوڑا جیہا سانوں ماحول وی وکھایا کر، تہانوں وکھانے آں۔ سکھی ہاسے ادن زمانے تے جداں سنگتاں سجن صنم۔ سکھی ہاسے ادن زمانے تے جداں سنگتاں سجن صنم کینن۔ ہاسے دم دا دم، ہاسے دم رکھدے، اے بالکل سوچ تے غم کینن۔ تہاڈی سنگت توں پہلے قسم خدا دی، تہاڈی سنگت توں پہلے قسم خدا دی، ابرار نوں اے دو کم کینن۔ ہک کینن پتن تے دیہہ لاہندے، دوآ عید دے دیہہ ماتم کینن۔ ہک کینن پتن تے دیہہ لاہندے، دوآ عید دے دیہہ ماتم کینن۔ تے دوہڑے دی فرمائش کیتی ہے استاد عامر بتی شمالی سرگودھا۔ میرا دل اے کتن وی سر نہ چائیں، میری سک دی تھکی ہوئی بانہہ توں۔ میرا دل اے کتن وی سر نہ چائیں، میری سک دی تھکی ہوئی بانہہ توں۔ انجے گل دی گل نہیں قسم خدا دی، مینوں ڈھیر پیارا ایں ساہ توں۔ تے میں تاں اے راہ ویکھ کے ٹھردا رہنا، میں تاں اے راہ ویکھ کے ٹھردا رہنا، لنگھ ونجیں توں جیہڑیاں راہ توں۔ جیہڑا کدی کدی زلفی آ ملنا اے، تاں وی چنگا اے یار کناں توں۔ جیہڑا کدی کدی زلفی آ ملنا اے، تاں وی چنگا اے یار کناں توں۔ تے اللہ دا کوئی ایہو جیہا آدمی ہوندا، جیہڑا رٹھے ہوئے سجن منایا۔ اللہ دا کوئی ایہو جیہا آدمی ہوندا، جیہڑا رٹھے ہوئے سجن منایا۔ جند چھٹ ویندی پریشانیاں توں، میرے روح دی ہسڑ مٹایا۔ ساری زندگی میں تاں اوہدے حکم منیندوں، بھاویں جو کچھ وی فرمایا۔ ودا اکھیں دے سامنے زلفی رہندا، نہ منہ دے نال بلایا۔ ودا اکھیں دے سامنے زلفی رہندا، نہ منہ دے نال بلایا۔ چلو ہن تاں درد کھلوک چا کر، پا سنگت دے ویکھ تاں لے نی۔ چلو ہن تاں درد کھلوک چا کر، پا سنگت دے ویکھ تاں لے نی۔ مٹھی جی دیاں ماراں دے دے کے بیلی مطلب کڈھدے رہے نی۔ 10 سال دیاں قربانیاں دے، 10 سال دیاں قربانیاں دے مل کملیا کیہڑے پئے نی۔ جیندے مگر مخالف جنگ کیتی، او سجن خلاف ہو گئے نی۔ جیندے مگر مخالف جنگ کیتی، او سجن خلاف ہو گئے نی۔ تے بھاویں پیڑاں اندر نوں کھا چھڈیا ہے، دکھ کہیں نوں دسدیاں ڈٹھئی۔ بھاویں پیڑاں اندر نوں کھا چھڈیا ہے، دکھ کہیں نوں دسدیاں ڈٹھئی۔ ازمائش دے نیزے جھل جھل کے مینوں پیڑی چوں نسدیاں ڈٹھئی۔ ہتھ جدن دا درد اجاڑیا ہے، کہیں ٹیک تے وسدیاں ڈٹھئی۔ ایہو آکھیا ہا یار روندا وت، مینوں مڑ کدی ہسدیاں ڈٹھئی۔ ایہو آکھیا ہا یار روندا وت، مینوں مڑ کدی ہسدیاں ڈٹھئی۔ تے تینوں کدن کسے دے وین سنیندن، اللہ پاک جے بشکیا ہا سہی۔ فرمائش آئی میرے محسن سردار فیاض خان بلوئی صاحب، چک نمبر 107، ضلع سرگودھا۔ تینوں کدن کسے دے وین سنیندن، اللہ پاک جے بشکیا ہا سہی۔ پرلیاں نوں دے کوڑیاں دھیراں، پکا من لیا پار دا پاسے۔ جس بندے تے منٹ وی نہ وسدا، او دیدار دا اج تاں پیاسے ای۔ کدی آ نکلے تاں جھنکیں نہیں، اسے درد دے ہتھ اچ کاسے ای۔ توں ساون کر سیراب نہ سکیوں، میریاں اکھیں دے سکدے تھل نوں۔ میری آس سوالی لوندی رہی، توں حاتم طائی دے پھل نوں۔ پکھی دو دینہہ در تے لاون دیندوں، نہ یا لگدی لیپ محل نوں۔ سائے ٹوٹیاں تے وت نہ لتیاں، سائے ٹوٹیاں تے وت نہ لتیاں، بختاں دیاں گھڑیاں بھلیاں۔ ڈکھ ذری اک بنیا تاں ہن دیندے سجن تسلیاں۔ دھم ونجنی رات خدا دی، گلاں دھمی تائیں رہنیاں ہلیاں۔ اوہیو میں ابرار آں، سنگ نہیں اگلے، رتی کدے گئیاں یار سولیاں۔ اوہیو میں ابرار آں، سنگ نہیں اگلے، رتی کدے گئیاں یار سولیاں۔ تے تیتھوں وکھریاں میں کیہڑے کم دا ہاں، وتھوں کیہڑے پیچ تے گھتاں۔ تیتھوں وکھریاں میں کیہڑے کم دا ہاں، وتھوں کیہڑے پیچ تے گھتاں۔ کوٹھے درد کھلوندے نیں ایریاں تے، لکھ پکیاں ہوون چھتاں۔ پرواہ نہیں نت لتڑیندا وت، اکھیاں تے دے پیا لتاں۔ میں پاگل آں تیرے نال ونجا کے، ساری زندگی روندا وتاں۔